اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم واذا تلیت علیہم آیاتہ زادتہم ایمانا وعلی ربہم یتوکلون۔ بارگاہ رب العزت دے اندر حمد دا نذرانہ پیش کر کے حضور صلی اللہ علیہ وسلم دی پاک بارگاہ دے اندر ہدیہ درود و سلام پیش کریے۔ اعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن اللہ پاک نے ارشاد فرمایا انما المؤمنون الذین اذا ذکر اللہ وجلت قلوبهم۔ ایک اللہ پاک نے اہل ایمان دی مومن دی نشانی ذکر فرمائی ہے۔ فرمایا کہ سچے ایماندارو ہے نا کہ جدوں اللہ دی ذات پاک دا ذکر کیتا جاتا ہے تو واجلات قلوبہم، انہاں دے دل جڑے نے وہ کمبن لگ پیندے نے۔ تخلیق انسانیت دا مقصود بھی خدا دی ذات پاک نے ذکر الہی اور اپنی یاد فرمایا ہے، اور ایتھے اللہ پاک نے فرمایا کہ سچا مومن وہ ہے کہ جس وقت میرا ذکر کیتا جاتا ہے اور ذکر دا مفہوم بڑا واضح تے محدود نہیں، غیر محدود ہے کہ اللہ دی ذات پاک دی حمد کیتی جاوے، اس دی مناجات کیتی جاوے، یا کلمہ شریف دے جڑے الفاظ نے انہاں نو کیتا جاوے، یا اللہ دی ذات پاک دی کبریائی دا ذکر کیتا جاوے، اس دی توحید دا بیان کیتا جاوے، تو یہ سب محفل جڑیاں نے ذکر الہی دیا محفلاں نے۔ تو فرمایا واجلات قلوبہم، انہاں دے دل اللہ دی ذات پاک دی کبریائی دے سامنے، اس دے تصور پاک دے سامنے، انہاں دا دل جس وقت انہاں نو ایک خیال آندا ہے کناں دے نال سماعت او الفاظ دی ٹکراندی ہے تو انہاں دے دل دی ایک کیفیت جڑی ہے وہ بدل جاندی ہے، یعنی وہ دل انہاں دے اللہ پاک دے ذوق دے وچ اس دی کبریائی دے سامنے جھکن لگ پیندے ہیں۔ وَإِذَا تُلِيَتْ عَلَيْهِمْ آیَاتُهُ زَادَتْهُمْ ایمانا وَعَلَىٰ رَبِّهِمْ یَتَوَکَّلُونَ، اور جدوں اللہ دی ذات پاک دیاں آیتاں پڑھیاں جاندیاں نے تو اس تے وہ جس وقت غور کرتے نے تو وہ بڑھا دیندیاں نے انہاں دے ایمان نو۔ یہ جڑا ایمان دا ودن ہے یہ نہیں بھی پہلے سیر سی تے پھر ڈوڑ سیر ہو گیا ہے، پہلے چھٹاکی سی تے مرپا ہو گیا ہے، ایک ذوق ہے جیڑی ایک کیفیت ہے انسان دے باطن دے اندر موجود ہے۔ تو جویں اس دی سماعت دے نال اللہ دی ذات پاک دا لا ریب کلام اس دے کناں دے نال سماعت دے نال ٹکراندی ہے تے انہاں دا جڑا یقین ہے خدا دی ذات پاک دے ذات دے اتے اس دے وچ او آپ خود محسوس کرتا ہے کہ اس دی حظ، اس دا لطف، اس دے ایمان دے وچ جڑا ہے نا وہ زیادتی ہو جاندی ہے کہ یقین کامل ہو جاتا ہے، اس نو وہ ودن لگ پیندا ہے، اس تو ذوق اور شوق اس دا دوبالا ہو جاتا ہے۔ وَعَلَىٰ رَبِّهِمْ يَتَوَکَّلُونَ،
اور فرمایا کہ صرف وہ اپنے رب دے اتے ہی بھروسہ کرتے ہیں۔ عالم کثرت دے وچ رہن دے باوجود، اسباب نو کرن دے باوجود، اختیار کرن دے باوجود، انہاں نو اس کسب نو کرن دے باوجود انہاں دی نظر نہ اپنی کوشش دے اتے ہوندی ہے، نہ اسباب دے اتے ہوندی ہے، اور نہ انہاں دی نظر جڑی دل دی ہے وہ اپنی جدوجہد اور کوشش دے اتے ہوندی ہے، اور نہ وہ اپنی کوشش دے اتے اس نو منسوب ہی کرتے نے۔ وہ جو کچھ بھی وہ کرتے ہیں اسباب نو اختیار کرتے، انہاں دی جڑی دل دا یقین ہے خدا دی ذات دے اتے ہوندا کہ جو بھی اس دا نتیجہ نکلنا ہے وہ میرے رب کریم دے فضل دے نال نکلنا ہے۔ کسب ضرور ہے، اختیار ضرور کرتے ہیں، لیکن دل دا یقین جڑا ہے وہ مسبب الاسباب دے اتے ہے، نہ اپنی کوشش دے اتے ہے، نہ اپنی تگ و دو دے اتے ہے، نہ کوئی اپنی اس نو کمال سمجھتے ہیں کہ جو کچھ بھی ان دا نتیجہ نکلتا ہے وہ اللہ دی ذات پاک دے فضل دے نال اس نو منسوب کرتے ہیں۔ دوسرے مقام تے مالک اللہ دی ذات پاک نے اس منظوموں نو پھر ارشاد فرمایا ہے۔ اللہ پاک نے فرمایا اعوذ باللہ، اللہ نزل احسن الحدیث کتابا متشابہا مثانیہ تقشعر منہ جلود الذین یخشون ربہم ثم تلین جلودہم وقلوبہم الی ذکر اللہ۔ تو اللہ پاک نے ارشاد فرمایا، اللہ تعالی نے نازل فرمایا نہایت عمدہ کلام، بے مثل کلام، یعنی وہ کتاب کہ جس دیاں آیتاں ایک طرح دی ہیں اور بار بار دہرائیاں جاندیاں ہیں۔ قرآن پاک دے تلاوت کرنے والے نے پتہ ہے کیونکہ مضمون بار بار مضمون ایک آیتاں دے چاہندا ہے اور بار بار اس نو دہرایا جاتا ہے۔ تو جس وقت وہ قرآن پاک دیاں آیتاں سندا ہے اور پڑھیاں جاندیاں نے، فرمایا تقشعر منہ جلود الذین یخشون ربہم، کمبل لگ پیندے نے اس دے پڑھن والے دے بدن اور وہ جو ڈردے نے اپنے پروردگار دے کولوں۔ پڑھن والے دا جڑا دل ہے نا، فرمایا اس کمبل لگ پیندے نے اس دے پڑھن نال بدن، اور جو ڈردے نے اپنے پروردگار دے کولوں، تو پھر کی کیفیت ہوندی ہے؟ ثم تلین جلودہم، انہاں دے جڑے نرم ہو جاندے نے انہاں دے بدن، جسم دے سختی، تکبر، غرور ختم ہو جاندہ ہے، اور انہاں دے وچ کی آ جاندی ہے؟ نرمی آ جاندی ہے۔ وقلوبہم الی ذکر اللہ، نرم ہو جاندے نے انہاں دے بدن اور انہاں دل اللہ دے ذکر دی طرف مائل ہو جاندے، اللہ دے ذات پاک دے ذکر دی طرف کی ہو جاندے ہیں؟ وہ مائل ہو جاندے ہیں۔ ذالک ھدی اللہ یہدی بہ من یشاء، فرمایا اے اللہ دی ہدایت دی رہنمائی کردا ہے انہاں نے اس دے ذریعے جڑا جس نو چاہندا ہے۔ تو اللہ پاک اس دے ذریعے ہدایت دی رہنمائی کردا ہے، اس دے ذریعے جس نو چاہندا ہے۔ ومن یضللہ فما لہ من ہاد، اور جنہوں اللہ تعالیٰ گمراہ کر دے تو اس نو کوئی ہدایت دین والا موجود نہیں کہ اس نو کی دے وے ہدایت دے۔ تو اے قرآن پاک دی تلاوت، قرآن پاک دی سماعت اور قرآن پاک دے نال محبت اور اللہ دی ذات پاک دی عبادت دی طرف ترغیب، یہ قرآن پاک دی آیتاں نے سانو دسیا کہ صرف کناں دے نال سنیا تے ادھروں کڈ دیتا نہیں، اس دے اثرات تیرے دل تے تیرے قلب دے اتے اور تیرے جسم دے اتے مرتب ہوندے ہیں۔ ہون اس دے واسطے ضرورت اس چیز دی ہے کہ بارگاہ خداوندی دے سوال کیتا جاوے کہ یا اللہ پاک سانو او سنن دی توفیق عطا فرما کہ جس دے نال ساڈے دل دی سیاہی دور ہوئے، دل دی سختی ختم ہوئے، اور ساڈے روح دی جڑی ہے اور ساڈے دل دی جڑی ہے توجہ تیری ذات دی طرف ہو جاوے، اور تمام لات منات دے کولو ساڈا دل کی ہو جاوے، پاک ہو جاوے، اور اپنی عبادت دا ذوق نصیب فرما اور اس دی توفیق نصیب فرما۔
حضور سیدنا غوث اعظم رضی اللہ تعالیٰ عنہ دے فرمان ہے، میں اس ਨੂੰ پڑھ کے تمہیں سنانا۔ جناب فرماتے نے رسی اور جھلی لے اور مزدوری کے دروازے پر بیٹھ جا کہ جب تیری مانگ ہو تو کام لینے والے کے قریب ہو جا۔ جناب فرماتے نے کہ مزدوری دے اوزار ہوندے نے نا، رسی ہوندی ہے بندے دے کول، جھلی ہوندی ہے جس دے تے بیٹھ کے بندہ مزدوری بھی کرتا ہے۔ تسی فٹ پاتھ تے ویکھیا ہوگا بندیاں نو بیٹھیا ہویا جگہ دے اتے، اور وہ پھر بندے اتھوں آ کے انہاں نو مزدوراں نو لے جاندے ہیں بھئی سانو مزدور چاہیدا ہے، وہ سارے اگے اگے ہو کے دستے نے کہ کھوجا مزدور چاہیدا ہے، پھر وہ انہاں نو دستا ہے۔ جناب فرماندے نے اللہ دی ذات پاک دا پاک دروازہ ہے، اور اس دروازے دے اتے کہ اپنے اوزار رسی تے جھلی لے کے بہ جا، جدوں کہ تیری مانگ ہوئے گی، انہوں ضرورت ہوئے گی، وہ ضرورتاں تے کولو پا کے تینوں ہی ضرورت ہوندی، انہوں کسے دی ضرورت نہیں ہے۔ ہاں اے ضرور ہے کہ اس دا فضل ہے، اس دا کرم ہے۔ خود فرماندہ ہے یحبہم و یحبونا، اللہ انہاں نال محبت کرتا ہے اور وہ اللہ نال پیار کرتے ہیں۔ تو محبت دا رشتہ ہے، کرم نوازی دا رشتہ ہے۔ تو فرماندے نے کہ جب تیری مانگ ہو تو کام لینے والے کے قریب ہو جا، اور کاہل بن کر اپنے بچھونے پر اپنے لحاف میں اور تالوں کے اندر مت بیٹھ کہ ہاتھ پاؤں ہلائے بغیر مزدوری پر کام لگ جانا کا خواہش مند ہو۔ فرماندے نے کہ ستیاں تے منجی تے بیٹھیاں تے کم نہ کیتیاں تے ہلیاں جھلیاں نہ تے خواہش ہے کہ مینوں میری مزدوری مل جاوے۔ حضور فرماندے نے میں کدی مزدوری نہیں ملی، اس دے واسطے کی کرنا ہے؟ میرے حضور نے اس نو پنجابی چ فرمایا ادھی رات گزار کے فکر سے تھی چکی پیسنے واسطے اٹھیاں میں۔ تو فرمایا کہ اپنے قلب کو ذکر اللہ کے قریب لا۔ ایک گل کہ اللہ دی ذات پاک تے کولوں اے توفیق منگ اور عرض نیاز کر کے یا اللہ پاک میرے دل نو اپنا ذکر نصیب فرما دے۔ اور عبادت دا مقصود بھی اللہ دی ذات پاک نے اجر بھی قرب الہی فرمایا ہے۔ اللہ پاک نے فرمایا سجدہ کر اور میرے قریب ہو جا، اور ہر عبادت دا جڑا انعام ہے وہ قرب خدا بندی ہے، کہ جس وقت اس انسان نے اپنے دل دے وچوں دنیا دی محبت نو کٹ دیتا اور اللہ دی ذات پاک دی بارگاہ دے وچ او دولت جڑی خدا نے اس نو عطا کیتی ہے وہ پیش کرن دے واسطے آمادہ ہی نہیں ہو گیا، بلکہ اس نے اپنے دل دے وچ محبت دنیا دی کٹ کے اللہ دی محبت نو ترجیح دیتی، تو اس دی جزا بھی قرب خدا بندی ہے۔ روزے دی جزا بھی اللہ دی ذات پاک دا قرب ہے، جہاد دا مقصود بھی اللہ دی ذات پاک دا قرب ہے، اور نماز دا مقصود بھی خدا دی ذات پاک دا قرب ہے، روزے دی جزا بھی قرب خدا بندی ہے۔ تو فرمایا کہ اپنے قلب کو ذکر اللہ کے قریب لا، ایک اور مرنے کے بعد جی اٹھنے کا دل اس کو یاد دلا۔ اور یہ گل بھی ہر لے اپنے آپ کو سنا دیا رہا کر بھی آ جڑا جہان ہے اس نو چھڈنا ہے تو پھر ایک اگے جہان آنا ہے، اس وچ دوبارہ تینوں پھر اٹھایا جانا ہے۔ اٹھایا اینوں چھڈن دی بھی تیاری کر تے اس تے اٹھن دے واسطے بھی تیاری ہی ہوئے جی اینوں سونے طریقے نال چھڈ دتو ہی تو اٹھنا بڑا آسان ہو جائے گا۔ اٹھنا تو سارے ہی ہے، ہاں جی، بلکہ وہ ایسے اٹھن دے پریشانی وہ مرزخ دے وچ بھی انہوں پریشانی کوئی نہیں ہونی کہ وہ منتظر یہ بھی کدوں حکم ہوندا تو انہوں اٹھنا ہے آسان۔ اتنے اللہ پاک دی محبت والا بندہ سی تو
فوت ہون لگا تے انہوں پوچھا بھی کیویں کی گل پیا کر سوچنا ہے. انہیں آخیا جی میں حکم اڈیکنا پیاواں بھی کدوں حکم ہوئے تو چھال مارا، بس اور کوئی کام نہیں. انتظار پیا کرنا وا کہ کدوں حکم ہوئے تو میں چھال مارا. تو جناب فرما دے نے کہ مرنے کے بعد جی اٹھنے کا دن اس کو یاد دلا، شکستہ قبروں میں غور کر کہ کیسے کیسے مالدار اور حسینوں کی مٹی خراب ہو رہی ہے. غور کر کے حق تعالیٰ ساری مخلوق کو کس طرح جمع فرمائے گا اور اپنے سامنے باز پرس کے لیے کھڑا کرے گا. جب تو ہر وقت اس تفکر کو قائم رکھے گا تو تیرے قلب کی سختی جاتی رہے گی. جناب فرما دے نے ہر ویلے کہ اپنے محبوبے بر حق دے سامنے پیش ہون دا تے کھلون دا تصور کیتا کر. جس وقت تک اس کا تو تصور کرے گا کہ مینوں سوال کیتا جاوے گا، پوچھا جاوے گا بھی آیا نعمتاں تینوں عطا کیتیاں سی انہاں نوں کتھے کتھے خرچ کیتا ہے. جس وقت اس سوال دے جواب دی تو کوشش کریں گا اور اس دا جواب فکر دے نال تلاش کریں گا تو جناب فرما دے نے اس تفکر دے نال، اس سوچ دے نال، اس سوچ و بچار دے نال فرما دے نے کہ دل دی سختی ختم ہو جائے گی، اتھے نرمی آ جاوے گی. کی آ جاوے گی؟ نرمی آ جاوے گی. فرمایا اور اس کی قدورت مبدل با صفائی ہو جاوے گی. فرما دے نے تیرے دل دے اتے جیڑی قدورت ہے تے جیڑی میل ہے تے جیڑا زنگار ہے، فرما دے نے وہ لے جاوے گا اور دل جڑا ہے وہ صاف ہوئے گا اور اس کی صفائی شروع ہو جاوے. جب تعمیر گہری اور مضبوط بنیاد پر ہوا کرتی ہے تو پائیدار و مستحکم ہوتی ہے. فرما دے نے کہ جیڑا شے بنیاد مکان دی تعمیر جس وقت انسان کرتا ہے، اگر اس دی بنیاد مضبوط ہوئے گی تو وہ مکان پائیدار ہوئے گا، اور اگر بنیاد کمزور ہوئے گی تو اس مکان دی کوئی تعمیر جیڑی تو کرنا پیا ہے اس دی کوئی لمبی حیاتی نہیں ہونی. یا پانی تھوڑا جا بھی پیا، تھوڑا جا بھی جھٹکا لگا تو کوٹھا ڈگ پوے گا. تو فرماندے نے رکھے مضبوط بنیاد دے نال رکھے اس جہان تو جا. جیڑا بندے نوں آندے نے کہ میں خود مختار بھی ہاں تے میں طاقتور بھی ہاں، قدرت بھی مینوں اللہ پاک نے عطا کیتی ہے، تو کون ہے میرا مقابلہ کرنے والا. جناب فرماندے نے کہ ساری قوت نوں اللہ دی ذات پاک دی محبت دی طلب دے وچ صرف کر. چاہے دنیا دے کام کرنا پیا تو اس دے اندر بھی اس تفکر نوں قائم کر، اس تفکر نوں، اس سوچ بچار نوں اپنے دل دا زیور بنا لے کہ جو کچھ مینوں نصیب ہونا ہے یہ میرے مالک دی عطا ہے، میرے مالک دا کرم ہے، میرے مالک دا فضل ہے. اور جیڑا حکم اس نے عطا فرمایا ہے کہ انہوں ایتھے تو خرچ کرنا ہے، اس نوں خرچ کرنا دل دے اندر وسعت پیدا ہوندی جاوے گی. وسعت بھی پیدا ہوئے گی، بشاشت بھی آوے گی، اور بخل بھی جاوے گا، اور تکبر بھی ختم ہو جاوے گا. حضرت علی رضی اللہ تعالیٰ نے فرما دینے کہ کسی بخیل نوں اپنا مشیر نہ بنا، تیرے دل دی وسعت نوں ختم کر دے گا. کسی بخیل نوں اپنے دل دا صحبت اندے نال نہ بنا. فرما دینے کہ کسی بخیل دی صحبت اختیار نہ کیتا کر. کیوں کہ فرما دینے تیرے دل دی جیڑی وسعت قلبی اس نوں ختم کر دے گا، کہ اس نے ہمہ وقت تینوں بخل دا سبق ہی دینا ہے اور بخل دی طرف ہی تینوں لے جانا ہے. اسی طرح دنیا دار دی صحبت جڑی ہے اس دے نال ہمیشہ انسان دا دل جڑا ہے وہ فانی دی طرف ہی جاندا ہے، باقی دی طرف نہیں جاندا. اور اگر اللہ دی ذات پاک دے عاشق محب دی تسی گفتگو سنو گے تو ان دی گفتگو دی انجام جڑا ہے وہ اللہ دی ذات پاک ہوندا ہے کہ ہمیشہ باقی دی گل کر رکھے. جڑا ساریاں نوں رکھن والا ہے تو جنہیں ساریاں نوں بنایا ہے کہ ادھر دی گل کیتا کر، فنا چوں نکل کے بقا دی طرف آندا جاویں. سمجھتے پے جی؟ جناب فرماندے نے
اور جب بنیاد ہی نہ ہو تو اوپر چنائی جلد ہاں جب بنیاد ہی نہ ہو تو اوپری چنائی جلد گر جاتی ہے۔ فرماتے ہیں کہ بنیاد تو تھلے ہوئے کوئی نہ تے کندا بڑیاں پلسٹر کیتیاں ہون تے انہوں پینٹ کیتا ہوئے، فرماتے ہیں کہ انہیں چھتی ڈگ پینا ہے۔ ایک ظاہری جسم نو سجاندیاں وقت لنگ گیا، دل دے نیڑے گیا ہی نہیں۔ جس لئے کہ دل دی میل نکلی نہیں تے فرما دینے کہ جسم دا سجایا کس پاسے جاوے گا۔ دوسرے مقام تو حضور غوث پاک نے فرمایا، حضور فرما دینے کہ دل دے مشرک ہون دے نال زبان دی توحید کی کام کرے گی۔ تیرا دل تک ہی ہے وہ عالم اسباب دے کھویا ہویا ہے اور لات منات دے تو پیٹھا ہے، تیری نظر ہمیشہ اسباب دے اتے ہے اور لات منات دے اتے ہے۔ جناب فرما دینے کہ اے دل دی تیری حالت ہے تو زبان دے نال توحید جیڑی ہے دل دے مشرک ہون تے تینوں کی فائدہ دے گی؟ فرما دینے تینوں کوئی فائدہ نہیں دے گی۔ تینوں جدوں بھی فائدہ دیتا ایمان دل دی تصدیق اور توحید دل دی توحید دے نال تینوں فائدہ حاصل ہونا ہے۔ جی بنیاد مضبوط کر کے اپنے حال اور سلوک کی تعمیر کرے گا تو مخلوق میں کوئی بھی اس کے منہدم کرنے پر قادر نہ ہوگا، اور جب اس پر تعمیر نہ کرے گا اور خلاف شرع رہ کر صاحب حال بننا چاہے گا تو نہ تیرے لیے کوئی حال ثابت ہوگا نہ کسی مقام تک پہنچ سکے گا۔ فرماتے ہیں کہ جس وقت تک دل دا سفر شروع نہ ہوئے گا تو قدم نہ ٹرے گا کہ جسم دا ٹریا کسے کام نہیں ہوا، کسے کام سارا کچھ کہ جسم ہوتے ہی بھلی جانا ہے۔ فرما دینے کہ دل دے اتے بھی کچھ ہے مال۔ مولانا روم نے ارشاد فرمایا مشکرہ بر تن مزن بر جام و مال، مشک چے بود نام پاک ذوالجلال۔ کہ اللہ دی ذات پاک دا جڑا نام مبارک ہے اس میں ذات ہے کستوری ایک ہے، اور یہ روح دے اتے تے دل دے اتے ملن والی شاوے جسم دے اتے نہیں ملنا ہے۔ تو کہ جسم اتے مالنا ہے تے دل اتے نہیں مالنا۔ تو فرما دینے ایک کستوری اللہ دی ذات پاک دا اس میں ذات جڑا ہے یہ وہ کستوری ہے جس دی خوشبو ختم ہی نہیں ہوندی ہے، اور جیڑی بدبو ہے انہوں یہ ختم کر دیندہ ہے۔ تو فرما دینے یہ کہ روح باقی ہے تو روح تے دل دے اتے ملن والی شے ہے، جسم دے اتے ملن والی یہ شے تو دل دی ملن دی بجائے روح دے تے ملن دی بجائے جسم تے ملنا ہے۔ جناب فرما دینے اور صدیقین کے قلوب تو اسے ہمیشہ ناراض اور اس بات کے آرزومند رہیں گے کہ تجھ کو دیکھیں بھی نہیں تجھ پر افسوس۔ فرما دینے جس وقت کہ صادقین سچیاں دے سامنے تو جاویں گا تو انہاں دے جڑی دل دی نظر ہے نہ وہ تیرے اتے نہیں پوے گی، اور افسوس ہے تیرے اتے کہ تو وقت بھی ضائع کیتا ہے اور حاصل بھی کچھ بھی نہیں کیتا۔ اللہ دی ذات پاک ساڑے دل نو اپنی محبت و الفت نصیب فرماوے، اور اللہ پاک ساڑے حال دے اتے رحم فرماوے، اور اپنے کرم اور اپنے فضل دے نال اپنی محبت دا نور عطا فرماوے۔ بھئی ایک دفعہ الحمد شریف پڑھ کے تے درود شریف پڑھ کے